علی حیدر کرار اوے سونا شیر تے جرا راجا ویا جمدنی دے یار نال پیار کر لے علی حیدر کرار سونا شیر تے جرا راجا ویا جمدنی دے یار نال پیار کر لے آجا مدنی دے یار نال پیار کر لے علی یار غم خار علی یار غم خار نالے ساتھی من ٹھا راجا وہی آجا مدنی دے یار نال پیار کر لے وہی زہرہ دا خوابت تے زہرہ دا خوابت تے بابا یو حسین دا نبی دا داماد سونا سید کونین دا نبی دا داماد سونا سید کونین دا جیڑا علی دا ہے یار جیڑا علی دا ہے یار وے بیڑا کونا یو دا پار آجا وے آجا بیڑا تمہیں اپنا پار کر لے علی حیدر کرار صدیق تے فاروق صدیق تے فاروق نالے حیدر عثمان نے جنت چکٹھے ہونے اینا دی مکان نے جنت چکٹھے ہونے اینا دی مکان نے ہن سچے چارے یار ہن سچے سارے یار وہ بنے دین دی بہار آجا وہی آجا تمہیں اینا چارہ نال پیار کر لے علی حیدر کرار وہ سونا شیر تے جرا راجہ مدنی دے یار نال پیار کر لے میرے پیغمبر نو اللہ نے ساری کائنات تو اللہ بنا کے بھیجے آئے میرے پیغمبر دی سیرت صورت اللہ نے اللہ بنائی میرے پیغمبر دا کردار اللہ نے اللہ بنایا میرے پیغمبر دا افکار تے معیار اللہ نے اللہ بنایا میرے ویر اے میرے پیغمبر دیا دیوانیاں اگے درہ چلیے فرمایا والذین معہو اے دے تو مراد حضرت ابو بکر صدیق سب کہو رضی اللہ تعالی عنہ والذین معہو حضرت ابو بکر صدیق یعنی کہ نبی جتھے جتھے ابو بکر نبی دے نال نال اگر میرے پیغمبر مکے دے اندر ہے ابو بکر اوتھے بھی نال اگر میرے پیغمبر مدینے دے اندر بس ٹھیک ہو گئے تھوڑو نہیں چھیڑنا اگر میرے پیغمبر مدینے دے اندر حضرت صدیق اکبر اوتھے بھی نال میرے پیغمبر جناب والا سفر حضر اندر نبی دا یار غار میرے پیغمبر دے نال اللہ اللہ اگر نبی پاک غار دے اندر جناب ابو بکر اوتھے بھی نال میرے ویر جے شک کو بھی چل ویخ لے نبی پاک دے روزے دے اندر ابو بکر اوتھے بھی نال نال اللہ اللہ والذین معو جناب ابو بکر صدیق دی بات ہے میرے آقا نل کتنا پیارے